حدیبیہ دا مقام میرے آقا مدینیوں نکل پہنے مکہ مدینہ اندر جانا چاہتے نے آپ علیہ السلام عمرے دی نیت نکلے تہران بنے آئے صلح حدیبیہ تے گئے اگوں کافراں دا سخیر آ گیا ہے آگے آندا اللہ دے رسول جی تانوں اجازت ساڈے والوں کوئی نہیں دی تس عمرہ ادا نہیں کر سکتے جے میرے آقا فرماندے نے اساں عمرے دی نیت واسطے آئے ہاں تے عمرہ ادا کر کے واپس چلے جاواں گے اسی کوئی لڑائی دی نیت نال نہیں آئے لیکن مکے والیاں نے منع کر دیتا ہے میرے آقا صحابہ نال مشورہ کر دینے ہن اگے قدم کنجو اٹھایا جائے آپ فرماندے ابو بکر دی دسو نا حضرت عمر نو تیار کیتا گیا اے عمر میری بات لے کے اسلام دا سخیر بن کے چلا جا جا کے مکے والیاں نو کہہ دے اللہ دے پیغمبر عمر دی نیت آئے حرام بدائے مکے والیاں دے کو منع فرما دیتا بلکہ حضرت عمر کو رائے پیش کر دینے آپ فرما دے اللہ دے پیغمبر جی اگر میں نو بھیجو تے میں جان واسطے تیار ہاں پر میرا مشورہ ہے میری رائے میری جگہ تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو بھیجا جائے کیونکہ اللہ دے پیغمبر جی میں مکے اندر جاواں دا کسی نے تواڈے بارے اندر چونچا کیتی حضرت عمر دی تلوار میں آنچو باہر آ جائے دی اور لڑائی چھڑ جائے دی میرا دل کرتا ہے عثمان نرم طبیعت دا مالک ہے اللہ دے پیغمبر جی اگر عثمان کو بھیج دیتا جائے تے بہتر ہے حضرت عمر دا مشورہ اللہ دے سونے نبی نو پسند آ گیا ہے آپ علیہ السلام نے حضرت عثمان اسلام دا سخیر بنا دیتا اپنا پیغام دے کے مکے اندر بھیج دیتا ہے نال میرے آقا فرماندے نے اے پیارے عثمان جا جا کے مکے والیاں نو کہہ دینا حضرت عثمان مکے اندر پہنچ چکے نے مکے والیاں نے کو پیغام سنیا نا آندے نے عثمان آ بیت اللہ جنہ دل کرتا ہی طواف کر لے آدم دم پانی ہے جنہ دل کرتا یا بے دم دم پانی پی لے او صفا مروائے او مقام ابراہیم جتھے دل کرتے نمازاں پڑھ لے حالانکہ بیت اللہ دا ثواب طواف کرنا ثواب ہے ثواب ہے کہ نہیں بیت اللہ دا طواف کرنا ثواب ہے آب دم دم پینا بھی ثواب ہے صفا مروا دی صحیح کرنا بھی ثواب ہے اس دے باوجود حضرت عثمان نہیں کیتا حضرت عثمان فرماندے مکے والے سن لو نا میرا پیغمبر حدیبیہ تے مقام تے بیت اللہ نو درسے تے میں بیت اللہ دا طواف کرائے گل پھبدی نہیں دی میں اپنے نبی تو بغیر اپنے پیر تے مرشد تو بغیر بیت اللہ دا طواف نہیں کر سکتا حضرت عثمان فرماندے نے او مکے والےو میرا پیغمبر حدیبیہ تے بیٹھ کے صفا تے مروہ دی صحیح نو پیا ترسدا ہے میرے پیغمبر دے آن دا تساں آرڈر ہی بند کر دیتا ہے رستے بلاک کر دیتے نے میرا پیغمبر حدیبیہ دے مقام دے بیٹھ کے ترسدا ہے تے میں صفا مروہ دی صحیح کراں بغیر نبی تو اے گل پھبدی نہیں میں نہیں کر سکدا ادھر مکے والیاں نے افواہ پھیلا دتیاں نے کہ حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے یہ گلاں ہوندیاں تے نکلدیاں نبی پاک دے صحابہ تک پہنچ گئیاں میرے نامنا دلال فرماندے نے میرے صحابہ اگر حضرت عثمان نو شہید کر دیتا ہے سارے دراؤنا کٹھے ہو جاؤ سارے صحابہ کٹھے ہو گئے
نے میرے پیغمبر نے انج کر کے اپنا ہاتھ بلند کر دیتا ہے. آپ فرماندے میرے صحابہ میرے ہاتھ دے ہاتھ تے رکھ کے بیعت کرو نا. یہ 1400 بیعت رضوان والے انہاں سارے دے سارے نبی پاک دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے. اللہ دے پیغمبر جی اسی بیعت کرنے جنی دیر تک عثمان دا بدلہ نہیں لواں دے انی دیر تک واپس نہیں جاواں دے. اے جھوٹی افواہ پھیلی سی لیکن اللہ دے پیغمبر نے جس ویلے اپنے ہاتھ دے صحابہ دے ہاتھ رکھے اتے اللہ دے پیغمبر نے اپنا دوسرا ہاتھ رکھ دیتا. آپ فرماندے نے میرے صحابہ اگر میرا پیارا عثمان ہوندا تے وہ بھی تے بیعت کرے آنا. اے میرا دوسرا ہاتھ میرے پیارے عثمان والوں ہے وہ بھی اس بیعت اندر شامل ہے. میں اتنا سونا پیارا مندر بنیا ہوئے دا عرش والے رب نے بھی اپنا ہاتھ رکھ دیتا ہے. فرمایا میرے پیغمبر جی اے تواڈے سارے صحابہ عثمان دی خاطر کٹ مرنے والے میں رب مندر درخت دے تھلے تواڈے نال بیعت کرن والیاں دے ہاتھ تے میں رب دا ہاتھ بھی ہے. میں رب بھی حضرت عثمان دا بدلہ لین واسطے تیار ہاں. اور نبی پاک دا ایڈا پیارا صحابی حضرت صاحب